چاچا ہمراہ موجود ساڈے نال ہے جناب۔ چاچا، پہلوں دو قطعے موڑ او جیہڑا نی دوہڑا تیرے ٹرن دی ڈھل ہے، اک واری جیہڑا اودن اوسے لہر چ سناونی۔ بس جناب، فخر عالم دی خدمت چ حاضر ہے چاچا عمر یار۔ دو قطعے، فیر فخر عالم دی پسند دا دوہڑا۔ قطعے میں وی دو سنوساں، دو توں سنا چاچا، دو میں سنوساں۔ او آہدا بوہے تے وانے ہووے۔ ہاں۔ تھلے چھن چھانے ہووے۔ ہائے ہائے ہائے۔ سجناں نوں چھٹی ہووی، راوی دا مانے ہووے۔ ہائے، راوی دا مان ہووے۔ گل سن چاچا، میں سدھ نیتاں تے جگ جنیندا ہے، پرکھ لے توں کھلاڑی میں نہ۔ اے جے وی دسیا ہے، ہواڑ کڈھی سر دی سونہہ اے، مداری میں نہ۔ واہ وے واہ۔ جے جھوٹ بولاں تے شاد تیرا میں منہ نہ ویکھاں، دہرا کے پچھدا ایں تاں تیری سونہہ ای، مداری میں نہ۔ سبحان اللہ، سبحان۔ اگے لکھدا ہے، پیار کریے تے چرچے ہوندے نے۔ اوئے ہوئے، پیار کریے۔ اوئے، کھلوئیں، کھلوئیں، کھلوئیں۔ نہیں، ایہہ پورا فریش آ ماحول کرنا ہے۔ پیار کریے تاں چرچے ہوندے نے۔ ہاں، ہاں۔ لکھدا ہے، پیار کریے تاں چرچے ہوندے نے۔ جرم کریے تاں پرچے ہوندے نے۔ منیر، ایڈی وڈی گل کوئی نہیں، جے ٹور بنائیے تاں خرچے ہوندے نے۔ ہائے۔ اگے چاچا فخر عالم دے فرمائشی دوہڑا ہے۔ ہاں، دوہڑا ہون دے چاچا۔ کی لکھنے والا لکھدا ہے، تیرے ٹرن دی ڈھل آئی سوہنجی ہو گئی۔ پردیسیو ذرا سن کے۔ تیرے ٹرن the ڈھل آئی سوہنجی ہو گئی، تے بھج رونق گئی وطناں دی۔ ہائے۔ وطناں دی۔ تیری یاد چ رونیاں سہہ ونجنا ہے، بن عادت گئی اکھیاں دی۔ اکھیاں دی۔ تینوں وطن دے رخ پئے یاد کریندن، ہئی سر تے بانہہ گلیاں دی۔ ہائے۔ توڑے شام نوں والیا چن شفقت دا، توں وی ریس چا کر پکھواں دی۔ پکھواں دی۔ اچھا چاچا، گل سنیں ہن۔ اک منٹ، میری ہن گل سن۔ جی، جی۔ تیری گل تے گل یاد آئی ہے، عاشقاں تے زوال لگدا ہے۔ واہ۔ تے جین تافو محال لگدا ہے۔ واہ۔ اے لاشاں پئیاں زخم کوئی نہیں۔ اے لاشاں پئیاں زخم کوئی نہیں۔ اے لاشاں پئیاں زخم کوئی نہیں، اے کہیں دی اکھ دا کمال لگدا ہے۔ سبحان اللہ۔ اگے ماہیا ڈھارے اتے گھت منجیاں۔ ڈھارے تے گھت منجیاں، تنگیاں ڈھول دیاں، سن سکھاں کولوں بہوں چنگیاں۔ ہائے، کدی میری جاہ تے ہوویں آ، کدھاں گل لا کے ہر موڑ تے روویں آ۔ اگے جناب فرمائش ہے، اک سسی دا شعر، اگے سسی دے باغ دے دو ترے گاؤن۔ کی لکھدا ہے، سسی جے صندوق دے وچ رکھدے نا، آدم جام بادشاہ رڑھن لگدا دریا دے وچ۔ سسی کی آہدی اے اوتھے؟ سسی پے گئی وچ صندوق سجدے، پٹھی درد دی آہ چلا دتی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ مچ کچ سنسار بلھنا نے، سٹاں مار کے پت بنا دتی۔ آہا۔ دند ماردے دند نہ اڑن کدھرے، کاریگراں نے حد مکا دتی۔ میں ڈاڈھیاں بنیندی آں ماں ربا، جیہدے عشق دریا رڑھا دتی۔ اوئے ہوئے۔ میں تاجاں والی آں محتاج وی نہیں، جیہدے پچھے رہائیاں او کون ہووے۔ پتھر بنھ کے پیٹ تے پیٹ خالی اے، اٹاں کعبے نوں لائیاں او کون کون ہووے۔ آیا چاچا۔ اگے لکھدا ہے، باغ سسی دا، وچ پئے چگدے لیلے نی۔ اوئے۔ اوتھے جا سٹی جتھے ماہی شیر مریلے نی۔ اوئے، جتھے شیر۔ باغ سسی دا تے وچ ماہی کاواں کاں کیتی۔ میں نہ ہی مکھ موڑیا، نہ ہی بیلی توں نہ کیتی۔ اوئے، نہ ہی بیلی توں نہ کیتی۔ باغ سسی دا میں گھاہ پئی ماراں بنیاں توں۔ ہاں۔ بن جاسی رنجگی ماہی دیاں گلاں نکمیاں۔ نکمیاں توں۔ اگے لکھدا ہے باغ سسی دا۔ ہاں۔ باغ سسی دا چار چفیروں بہہ گئے نے۔ ہاں۔ دور دے ڈاکو چھلے میرے لٹ کے ہی لے گئے نے۔ ہائے، چھلے میرے لٹ کے ہی لے گئے نے۔ جی۔ تے ویڈیو نوں جناب شیئر کرنا نہیں بھلنا۔ تے اگلی ویڈیو واسطے کمنٹ مارو تے کیہڑے کیہڑے ضلعے توں، میں نا او تسی اپنا اپنا ضلع مینشن کرنا ہے تے چاچا ضلعیاں تے دوہڑے تے ماہیے سنو۔ محبت پا کے تے ویڈیو نوں شیئر کرنا نہیں بھلنا۔ لو you ہو گیا۔